لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله محبت نال سارے پڑھ لو الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا شفیع المذنبین یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي سهل لنا أشكالنا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله صلوا عليه وآله صلوا عليه وآله وصحابه وسلموا تسليما كثيرا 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 امداد کن آزر جوام آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناقصارا پیر کامل کاملارا رحمہ اللہ رب العزت دی حمد و ثنا و بعد
اس کے پیارے محبوب آقا و مولا ملجا و ماوا مدنی تاجدار تاجدار مدینہ سرور قلب و سینہ آمینہ دلال بے قصاں دے قص بے بساں دے بس بے سہاریاں دے سہارا یتیماں دے والی غریباں دے حامی امام الانبیاء حبیب کبریا شب اسرا دے دلہا مولا کل کائنات کل نبوت کل رسالت کل امامت کل سیادت کل فخر موجودات وجہ تخلیق کائنات احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہدیہ درود و سلام پیش کرن تو بعد میرے ساتھ کرام وزیر احترام عزیز دوستو بزرگو نوجوان ساتھیوں اللہ رب العزت دے فضل و کرم اس خالق کائنات دی مہربانی دے نال اسی اللہ رب العزت دے پاک گھر دے اندر حاضر ہیں اللہ تبارک و تعالی اساں سارے دانا مل بیٹھنا اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے رب ذوالجلال مہربانی اور کامرانی عطا فرمائے تو سامعین دی وقار سفر المظفر شریف کا مہینہ ہے بڑا برکت بڑی عظمتاں تے شانہ والا مہینہ ہے اور اس ماہ مقدس کے اندر حضرت علی بن عثمان حضرت داتا علی اولیویری رحمۃ اللہ تعالی علیہ آپ دے عرس پاک دی بھی تقریب ہوتی ہے اللہ تبارک و تعالی دے یہ خاص کرم نوازی ہے کہ اللہ رب العزت نے آج سانو اپنے پاک گھر دے اندر آمن دی توفیق عطا فرمائی اور آج اسی انشاءاللہ حضرت داتا علی اولیویری رحمۃ اللہ تعالی علیہ آپ دے ذکر خیر دے اندر انشاءاللہ چند معروضات پیش کیتے جان کے اللہ تبارک و تعالی اپنے حبیب دے صدقے اساں تے اپنی خصوصی رحمت عطا نازل فرمائے رب ذوالجلال مہربانی اور کامرانی عطا فرمائے تو سامعین دی وقار بلا تاخیر جڑی آیت مقدسہ میں تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے رب ذوالجلال نے ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون خالق کائنات نے اس آیت مقدسہ کے شروع کے اندر لفظ علا لایا معنی خبردار معنی کی خبردار رب ذوالجلال نے اس آیت مقدسہ کے شروع کے اندر لفظ علا لا کے اہل ایمان کو خبردار کر دیتا ہے فرمایا کائنات کے دران والیوں خبردار ہو جاؤ جڑے اللہ دے ولی نے جڑے اللہ دے برگزیدہ بندے نے جنہاں رب ذوالجلال نے اپنا قرب عطا کیتا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون جڑے اللہ دے ولی نے انہاں کو کسی قسم دا خوف نہیں ہے کسی قسم دا ڈر نہیں ہے اور نہ ہی کل قیامت روز غمگین بن گئے کیونکہ انہاں تے اللہ رب العزت دا انعام انہاں تے خالق کائنات دی میزبانی اللہ تبارک و تعالی دے سونے حبیب نال پیار کرن والیوں اللہ رب العزت نے ولیاں بڑا مقام عطا کیتا اور اللہ رب العزت دے پیارے حبیب نال پیار کرن والیوں جڑا اللہ دا ولی ہوتا ہے تیرے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا بلکہ حدیث قدسی ہے اور حدیث قدسی اس حدیث پاک میں کیا جانتا ہے جڑا فرمان خدا دا ہوئے زبان مصطفیٰ دی ہوئے غیر مطلوب ہے قرآن پاک دے اندر موجود نہیں لیکن خالق دا فرمان ہے رب ذوالجلال نے فرمایا حبیبا اپنی زبان ترجمان دے نال فرما دے بخاری شریف کے اندر موجود ہے اللہ رب العزت نے فرمایا حبیبا اپنی زبان ترجمان دے نال فرما دے مولا کی فرمایا جنوں میں اپنا قرب عطا کر دے ماں جنوں میں اپنا قرب دے ماں پھر میں او دے ہاتھ بڑھ جانا جنوں میں اپنا قرب عطا کراں پھر میں او دی زبان بڑھ جانا جنوں میں اپنا قرب عطا کراں پھر میں او دے کن بن جانا
والیو رب ذوالجلال نے فرمایا جنوں میں اپنا قرب عطا کراں میں وہ دے پیر بن جانا. صحابہ نے التجا کی تھی. لجپال نبی نے فرمان اللہ رب العزت نے فرمان جاری کیتا. تیرے تے میرے آقا نے بیان کیتا. صحابہ التجا کی تھی یا رسول اللہ یا حبیب اللہ سونے رب ذوالجلال جڑا ہے وہ ہتھاں تو بھی پا کے وہ زبان تو بھی پا کے وہ اکھاں تو بھی پا کے وہ کنا تو بھی پا کے رب ذوالجلال پیراں تو بھی پا کے لیکن رب ذوالجلال جڑا ہے وہ ہاتھ پیر اکھاں کان پیر وہ کس طریقے سے نال بن جاتا ہے. اللہ رب العزت دے پیارے حبیب نے فرمایا جدوں اللہ رب العزت دا کوئی ذکر کرتا ہے او دی عبادت کرتا ہے او دی ریاضت کرتا ہے او دی پاک بارگاہ دے اندر جھک جاتا ہے قرآن کی تلاوت کرتا ہے تے اللہ اللہ دا ورد کرتا ہے. اللہ تبارک و تعالی او دے نور او دے تے اپنے نور دی بارش کرتا ہے اور وہ ایسا نور ہوندا ہے جیڑا او دے پورے وجود دے اندر سما جاتا ہے. وہ ایسا نور ہوندا ہے جیڑا او دے پورے وجود دے اندر وس جاتا ہے او دے پورے وجود دے اندر سرایت کر جاتا ہے او دے وجود دے اندر اللہ دا نور بھر جاتا ہے تے جدوں وجود دے وچ اللہ دا نور بھردا ہے تے لجپال نبی دے نال پیار کرن والوں پھر خالق کائنات فرماندا ہے فضائل ہاتھ تے ولی دے نے لیکن وچ طاقت خدا دی ہے. سبحان اللہ. زبان دیے وچوں بولنا خدا دا ہے اکھاں دیاں نے او دے نال ویکھنا خدا دا ہے کان دے نے او دے نال سننا خدا دا ہے. فرمایا پیر دے نے چلن دی طاقت خدا دی ہے. لجپال نبی دے نال پیار کرن والے جے میرے حضرت داتا علی میری رحمت اللہ تعالی علیہ آپ نے دریائے راوی دے کنڈے تے آ کے ڈیرا لایا. اللہ رب العزت دے سونے حبیب نال پیار کرن والےو محبت تے عقیدت رکھن والےو آ کے ویکھیا اوتھے کوئی بھی بندہ آن والا نہیں کوئی اوتھوں گزرن والا نہیں. جدوں تیرے تے میرے داتا علی میری اس مقام تے پہنچے نا اپنے مرشد دے حکم دے نال تے آپ بھاٹی دے دروازے لاہور دے سارے دروازے بند ہو چکے سن. بھاٹی دے دروازے تے پیر بہ گئے. جے میرے صبح دا ویلا ہویا تے دروازہ کھلیا تے اندروں ایک میت پی آندی ہے جنازہ پہ آندا ہے. پوچھیا اے کدی میت ہے؟ آواز آئی ہے پیر مکی دی میت ہے. اے کدی میت ہے؟ پیر مکی دی میت ہے. لجپال نبی دے نال پیار کرن والے حضرت داتا علی اجمیری اس سے میرے سمجھ گئے کہ مینوں میرے مرشد نے ایتھے کس واسطے گھلے ہے کہ اللہ تبارک و تعالیٰ دے سونے حبیب نال پیار کرن والے حضرت داتا علی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے اتھے دریائے راوی دے کنڈے تے ڈیرا لایا. کوئی بندہ اتھوں لنگن والا نہیں کوئی بندہ اتھے آن والا نہیں. ایک شخص پہ گزرتا سی او دے کول پوچھیا کہ ایتھے کوئی بندہ آندا ہی کوئی نہیں. ہر پاسے کوٹیاں تے جھاڑیاں سن. اس ویلے بول کے آندا ہے حضور ایتھے بندہ کیویں آوے؟ ایتھے جنت دے اندر ایک سپ رہندا ہے جڑا بڑا بڑا اژدہا ہے جڑا بھی ایتھے آندا ہے وہ اپنی جان گوا جاندا ہے زندہ واپس نہیں جاندا. اس واسطے سنیا ادھر منہ ہی کوئی نہیں کرتا. میرے داتا علی اجمیری نے فرمایا اچھا ادھر منہ کوئی نہیں کرتا؟ انہوں نے کہا ہاں حضور ادھر منہ کوئی نہیں کرتا. فرمایا ہن سارے آون گے. ہن فرمایا میں آ گیا ہن سارے آن گے. حضور سارے ہی آن گے؟ فرمایا ہاں ہن سارے ہی آن گے. اس ویلے آپ نے فرمایا انج کر اے جنگل دے اندر کھڑا ہو جا تے واج مار. واج مار. سونا کنو آواز مارنی ہے؟ فرمایا اس اژدہا نو آواز مار. اس اژدہا نو بلا. سونے اژدہا نو بلانا ہے؟ اس خون خوار درندے نو بلانا ہے؟ فرمایا ہاں بلانا تیرا کام ہے. لجپال نبی دے نال پیار کرن والے وہ جھاڑیاں دے اندر کھڑا ہو کے نا اس اژدہا نو باز ماردا ہے تے جس ویلے بلاندا ہے اژدہا جھاڑیاں چیردا ہویا اس ویلے اعلان کردا ہے تے جے ویلے بلاندا ہے تے کہندا ہے تینوں داتا علی اجمیری پہ بلاندا
تے آقا دے نال پیار کرن والے میرے داتا علی اجمیری نے اوتھے ایک جھونپڑی بنائی، اوتھے ایک کلی بنائی، اور فقیر جتھے بھی ہوئے سب تو پہلے اپنی کلی تیار کرتا ہے تے مسجد تیار کرتا ہے، مسجد بناتا ہے۔ لاجپال نبی دے نال پیار کرن والے آپ نے کلی بنائی، جن ویلے کلی بنائی نہ تے لوگاں دا آپ دے ولے رجحان ہو گیا، لوگاں دا آپ دے ولے رجحان ہو گیا۔ لاجپال نبی دے نال پیار کرن والے حضرت داتا علی اجمیری بیٹھے نے، اللہ دا ذکر پہ کرتے ہیں تے ایک مائی کو گزری، انہیں اپنے سر تے ایک گڑوی رکھی ہوئی ہے جے دے اندر دودھ دے تے گزر رہی ہے۔ میرے داتا علی اجمیری نے جدو نظر اٹھا کے اس مائی دے ولے تکیا نا تے مائی نے حضرت داتا علی اجمیری دے ولے تکیا، اس ویلے میرے داتا علی اجمیری نے فرمایا مائی کدھر پہ جانی ہے، مائی کدھر جا رہی ہیں؟ اس ویلے مائی آدھی ہے سونا او سامنے درختاں دے پیچھے ایک جوگی بیٹھا ہے راجو نامی جادوگر ہے، جوگی ہے، لہذا میں وہ دے کل دودھ لے کے جا رہی ہوں۔ لاجپال نبی دے نال پیار کرن والے محبت دی عقیدت کرن والے اس ویلے آپ نے فرمایا کیوں دودھ لے کے جا رہی ہے؟ اس ویلے وہ مائی کہتی ہے کہ میں انہاں دے نال سودا کیتا ہے کہ جیڑا انہوں دودھ نہ دے نا وہ دے میاں دے تھنا دے وچوں خون آندا ہے، دودھ دی جگہ تے خون آندا ہے، لہذا اس واسطے اسی سارے انہوں دودھ دے کے آنے ہیں۔ میرے داتا علی اجمیری نے فرمایا اچھا پھر وہ سودا جو میرے نال کر لے، وہ سودا جو میرے نال کر لے، حضور تواڈے نال سودا کر لواں؟ فرمایا ہاں وہ سودا جو میرے نال کر لے، نانا جیڑا انہوں دودھ نہیں دیتا وہ دی میاں دے تھنا دے وچوں خون آندا ہے۔ آپ نے فرمایا مائی اج دودھ مینوں دے کے جا، اگر تیرے میاں دا دودھ دگنا نہ ہوئے تے مینوں داتا علی اجمیری نال کی۔ لاجپال نبی دے نال پیار کرن والے اس ویلے مائی کہتی ہے حضور جویں کہندے اوویں کر لینے، اس مائی نے دودھ دیتا داتا علی اجمیری نوں، آپ نے دودھ پکڑیا، کچھ آپ نے دودھ پی لیا، باقی دریا دی نظر کر دیتا، باقی دریا راوی دی نظر کر دیتا۔ لاجپال نبی دے نال پیار کرن والے فرمایا جا مائی چلی جا۔ لاجپال نبی دے نال پیار کرن والے جے ویلے مائی گئی نا گھر تے رات دا ویلا ہویا، میاں نوں چومن دا ویلا ہویا، اس وقت مائی نے اپنے گھر دے سارے برتن دھو کے رکھ لے۔ وہ دے خامد پوچھے آج خیر ہے، آج خیر ہے اینے برتن؟ انہوں نے کہا ہاں آج میں سودا کر کے آئی ہوں۔ بھئی کی سودا کر کے آئی ہیں؟ نے کہا آج ایک میں نوں بڑا حسین چہرہ ملے، آج ایک حسین بزرگ ملے اور وہ دے نال سودا کر کے آئی ہوں، اپنا دونوں دے کے آئی ہوں۔ خامد نے کہا کہ راجو نوں دے کے آنا سی، ساڈیاں میاں دے تھنا دے وچوں خون آئے گا۔ انہوں نے کہا نا نا جنوں اج میں دودھ دے کے آئی ہوں نا، انہوں نے کہا وہ ذمہ داری میری ہے، ایک تے خون نہیں آئے گا، دوسرا تہاڈیاں میاں دا دودھ ڈبل ہوئے گا، دودھ ڈبل ہوئے گا۔ ماں جو انہوں دودھ دے کے آئی ہوں۔ لاجپال نبی دے نال پیار کرن والے جدوں دے خامد نے دودھ چونا شروع کیتا نا تے گھر دے جننے برتن سن سارے بھر گئے، سارے بھر گئے۔ لاجپال نبی دے نال پیار کرن والے مائی او روٹین دے نال آن لگ پئی، ہن جڑے آن گوانڈ والے سن انہاں ویکھیا، انہاں پوچھیا مائی کی گل ہے؟ انہاں میاں نوں تو کیڑا چارہ کھوانی ہے، انہاں نوں کیڑا دانا پاونی ہے، کیڑا گنڈا پاونی ہے کہ تیریاں میاں دا انہاں دودھ ہو گیا ہے؟ اس ویلے مائی بول کے آندی ہے نہ تے میں انہاں دا چارہ بدلیا ہے، نہ انہاں دا ونڈا بدلیا ہے، نہ انہاں دا دانا بدلیا ہے، بلکہ میں اپنا رخ بدل لیا، بلکہ میں اپنا رخ بدل لیا۔ لاجپال نبی دے نال پیار کرن والے انہاں پوچھیا تو رخ کدھر کیتا ہے؟ نے کہا او سامنے ایک نوجوان
میرے داتا علی میری رحمت اللہ تعالیٰ علیہ قربان جائیے، جس ویلے اس بدبخت راجو کو پتہ لگا انہیں اپنے چیلے نو کہیا کہ جا پتہ کر کے آج لوگ ساڈے والے نہیں آ رہے۔ وہ جب چیلا آیا نا تو انہیں آ کے دیکھا حضرت داتا علی اجمیری دی بارگاہ دے وچ وہ جنے بھی دودھ دین والے سن سارے آپ دی بارگاہ دے وچ بیٹھے نے تے اللہ دا ذکر پہ کرتے ہیں، اللہ کے ذکر دے اندر مشغول نے۔ وہ جڑا چیلا آیا نا آپ دی بارگاہ دے وچ پہنچیا تے وہ بھی اوتھے آ کے بیٹھ گیا، وہ بھی اوتھے آ کے بیٹھ گیا۔ کافی دیر انہیں راجو نے امید کیا، پھر انہیں دوسرے چیلے نو کہیا جا ویکھ کے آؤ جڑا گیا ہے واپس آیا ہی نہیں۔ جدو دوسرا چیلا آیا نا انہیں آ کے ویکھیا کہ اوتھے جننے بھی دودھ دین والے سن سارے بیٹھے نے، اللہ دے ذکر کے اندر مشغول نے، حضرت داتا علی اجمیری بھی ذکر پہ کرتے ہیں تے جڑا پہلا چیلا آیا سی وہ بھی اوتھے بیٹھ کے ذکر پہ کرتا ہے، وہ بھی اوتھے بیٹھ کے ذکر پہ کرتا ہے۔ وہ جڑا پچھوں آیا وہ بھی آ کے بیٹھ گیا، وہ بھی آ کے بیٹھ گیا۔ لجپال نبی دے نال پیار کرن والے جے ویلے آ کے بیٹھا انہیں تیسرے نو کہیا کافی دیر انتظار کرن تو بعد کہ وہ دوویں کلے نے ہالے تک آئے کوئی نہیں، جا انہاں دا پتہ کر کے آ۔ جدوں تیسرا آیا انہیں آ کے ویکھیا سارے بیٹھے نے، اللہ دا ذکر پہ کرتے نے، اللہ دے ذکر دے اندر موجود نے اور وہ دے دوویں ساتھی بھی موجود نے۔ وہ جڑا تیسرا آیا وہ بھی آ کے بیٹھ گیا۔ ایک بار ان محبت نہ کو سبحان اللہ، اللہ اکبر کبیرہ عزیزان گرامی جے ویلے آ کے بیٹھ گئے تینوں دے تینے آ کے بیٹھ گئے۔ لجپال نبی دے نال پیار کرن والیوں یہ محبت تے عقیدت رکھن والیوں اس ویلے راجو نے آلہ تو آلہ ویکھیا، ارے انہوں کوئی نظر نہ آیا، جے میرے نظر نہ آیا، ارے تو چلتا چلتا حضرت داتا علی اجمیری دی بارگاہ دے اندر آیا۔ لجپال نبی دے نال پیار کرن والے جے ویلے آپ دی بارگاہ دے اندر آیا، ارے میرے داتا علی اجمیری ذکر پہ کرتے ہیں، رب ذوالجلال دے ذکر دے اندر
मैनू समान है। अल्लाह अकबर कबीरा मेरा नाम अली मैनू समान है। मैनू दाता अली हजवेरी आदे ने लजपाल नबी दे नाल प्यार करन वाली हजरत दाता अली हजवेरी रहमतुल्लाह तआला अलैह। उस वेले ओ पुछदा तुहाडे कोल की केड़ी शै तुहाडे कोल मौजूद है। लजपाल नबी दे नाल प्यार करन वाले ओ मेरे दाता अली हजवेरी आपने फरमाया मेरे कोल ते कुछ भी नहीं है, तू दस तेरे कोल की है। अल्लाह अकबर कबीरा मेरे कोल ते कुछ भी नहीं है, लेकिन तू दस तेरे कोल की है। उस वेले ओ कहंदा जेड़ा कुछ मेरे कोल ओ किसे कोल हो नहीं सकदा। मेरे दाता अली हजवेरी ने फरमाया फिर दस तेरे कोल की है, अपना कर्तव्य विखाओ। लजपाल नबी दे नाल प्यार करन वाले जेड़ा राजू है उन्हें आसमाना ते उड़ना शुरू कर दिता। उन्हें आसमाना ते उड़ना शुरू कर दिता, परवाज़ शुरू कर दी है। अरे बोल किया दे कुछ कर सकना ते कर ले, मैं परवाज़ प्या करना वा ओ मैं समाना ते उड़दा पिया। मेरे दाता अली हजवेरी अरे आपने फरमाया तू किनू चैलेंज कीते, तू हवा दे अंदर परवाज़ करके अपने आप नू बड़ा प्या समझना है। मेरे दाता अली हजवेरी ने अपनी खड़ावां नू उठाया। सुभान अल्लाह। मेरे दाता अली हजवेरी ने अपनी खड़ावां नू उठाया। आपने खड़ावां नू फरमाया जाओ खड़ाओ, इस बदबख्त नू थल्ले लेके आओ। लजपाल नबी दे नाल प्यार करन वाले जड़ियां मेरे दाता अली हजवेरी दियां खड़ावां सन, ओ जड़ी आप दी जुत्ती मुबारक सी उन्हें हवा दे अंदर उड़ना शुरू कर दिता। अरे उन्हें परवाज़ शुरू की है। ओ जादूगर दे ऊपर चलियां गईयां है, ऊपर उन्होंने बरसना शुरू कर दिता। एक सिर दे अंदर लगदी है, ओ पीछे जाती है ते दूसरी लगदी है, ओ पीछे जाती है ते दूसरी फिर लगदी है। लजपाल नबी दे नाल प्यार करन वाले इसी तरह उस जादूगर नू थल्ले लेके आंदियां ने, उस राजू नू थल्ले लेके आंदियां ने। ओ थल्ले आंदा यार दे कदमां दे अंदर गिर जांदा वे, आप दे कदमां दे अंदर गिर के हाथ बन के बै जांदा वे। हुजूर मैनू माफ करया जे, हुजूर मैनू माफ करया जे, मैं ते समझिया वा इन्हां दे कोल कुछ भी नहीं, मैं ते बड़े कर्तव्य विखाण वाला वा, लेकिन मैनू पता लग गया तुसी एवें इत्थे नहीं आए, तुहानू किसे घल्लिया है। अल्लाहु अकबर कबीरा। लजपाल नबी दे नाल प्यार करन वाले मोहब्बत दी अकीदत रखण वाले लजपाल नबी दे नाल प्यार करन वाले और जड़े लाहौर दे रहन वाले सन, सारे आप दी बारगाह दे अंदर दुध लेके आंदे सन। उस जिस वेले जादूगर नू आपने जमीन ते सुटिया, उस वेले आप दे कदमां दे अंदर गिर के हाथ बन के कहंदे सुना मैनू भी कलमा पढ़ाओ ना। अल्लाहु अकबर कबीरा। सुनिया मैनू भी कलमा पढ़ाओ। ओ मैं खुद आसमान ते परवाज़ प्या करना। ओ जेदियां खड़ावां दे अंदर इन्नी ताकत है, ओदे अपने अंदर कितनी ताकत होएगी। अल्लाहु अकबर कबीरा। ओदे अपने अंदर कितनी ताकत होएगी, ओ किस ताकत दा मालिक होएगा। आप दी पाक बारगाह
ہے راجپال نبی دے نال پیار کرن والے نے پچھلی زندگی داتا علی حجویری دی نے بارگاہ دے اندر بسر کیتی اوتھے دی وفات ہوئی ہے اس مقام تے دی قبر موجود ہے دی قبر دے اوتے لکھیا ہے شیخ ہندی رحمت اللہ تعالی نبی دے نال پیار کرن والے شیخ ہندی دے نام تو مشہور ہویا ہے اور شیخ ہندی دے نام تو مشہور ہویا اس جگہ تے آپ دی وفات ہوئی ہے اوتھے آپ دی قبر مبارک بنائی گئی ہے راجپال نبی دے نال پیار کرن والے میرے داتا علی حجویری نے ہے ارے جے میرے اپنی کلی لائی ہے اور جڑا لاہور دا گورنر سی ہے اونے جے میرے ویکھیا کہ لوگ آپ دے ہتھاں تے بیعت کرن لگ پے ارے لوگ کلمہ پڑھن لگ پے لوگ دوسرے مذاہب نو چھوڑ کے ارے مسلمان ہون لگ پے اس ویلے اونے اپنے چیلیاں نو بھیجیا اپنے چیلیاں نو بھلیا جاؤ اس بابے دے کول اس بابے نو کہو ایتھوں چلا جاوے اس جو نو چھوڑ جاوے اس جگہ تے نہ رہے راجپال نبی دے نال پیار کرن والے جدوں میرے داتا علی حجویری دی بارگاہ دے اندر آئے انہاں کیا جی لاہور دا گورنر کہندا ہے اس جون چھڈ کے چلے جاؤ آپ نے فرمایا میں تے جانا کوئی نہیں لیکن اپنے گورنر نو کہہ دے جڑا کچھ کر سکنا ہے کر لے اللہ دے ولی کہندے جے راجپال نبی دے نال پیار کرن والے ایک وقت دا گورنر ہے او جھگی والا ایک بزرگ فقیر ہے راجپال نبی دے نال پیار کرن والے آپ نے لاہور دے گورنر دے نال متھا لا لیا او جے میرے متھا لایا اس ویلے او جڑا گورنر ہے اونے اپنے چیلیاں نو گھلیا کے جاؤ اس ویلے دے اندر یا تے لال ٹینا ہوندیاں سن یا چیر دی لکڑی دے لمبے لمبے کٹ کے ارے ٹکڑے بنا کے انہاں دا مٹھا بنایا جاندا سی انہوں آگ لگا کے سفر کردے سن انہیں کیا مٹھا بنا لو اس بابے دے کل جاؤ جا کے بابے دے کلی نو جلا دے وہ راجپال نبی دے نال پیار کرن والے او دے جڑے چمچے تے کڑچھے سن انہاں نے مٹھا بنایا او تیار دی لڑکی لکڑی دا مٹھا بنا کے انہوں اگ لائی ارے اگ لا کے چل پے میرے داتا علی حجویری ارے اپنی جھونپڑی کے اندر موجود رہے رب ذوالجلال دا ذکر پہ کر دے رہے اور جڑے چمچے تے کڑچھے سارے اکٹھے ہو کے آئے ہیں انہاں جے میرے مٹھا پکڑ کے حضرت داتا علی حجویری دی کلی دے ولے سٹیا انہاں نے مٹھا ادھر سٹیا آگ گورنر ہاؤس دے وچ لگ گئی عزیزان گرامی راجپال نبی دے نال پیار کرن والے انہاں نے مٹھا ادھر سٹیا آگ ادھر سٹی ارے گورنر ہاؤس دے اندر آگ لگ گئی آپ نے فرمایا او مینوں کڈن والیا او مینوں دڑان والیا میں تے رہنا وی ایتھے وے میرا مزار وی ایتھے ہی بنے گا اللہ اکبر کبیرہ راجپال نبی دے نال پیار کرن والے پھر تیرے تے میرے داتا علی حجویری نے ارے لاہور دی دھرتی تے آپ نے مسجد بنائی ہے راجپال نبی دے نال پیار کرن والے محبت تے عقیدت رکھن والے جے ویلے آپ نے اس مقام تے مسجد بنائی ہے میرے داتا علی حجویری نے جدوں مسجد تیار کر لئی ارے اوتھوں دے مولویاں نے اعتراض کیتا ادا قبلہ سیدھا کوئی نہیں ادا قبلہ سیدھا نہیں ہے داتا علی حجویری نے
سارے لوگ کٹھے ہو جاندے نے ارے اپنے بھی آ جاندے نے بیگانے بھی آ جاندے نے راجپال نبی نال پیار کرن والے اجتماع ہو جاندا وے ارے مؤذن اذان دیندا مکبر تکبیر پڑھدا وے آپ مصلی امامت تے کھڑے ہو جاندے نے محراب دے اندر او جدوں آپ کھڑے ہوندے نے اللہ دی پاک بارگاہ دے اندر مغرب دی نماز دا ویلا نیت بن کے آپ اپنے ہتھاں نوں اٹھاندے نے اللہ اکبر راجپال نبی دے نال پیار کرن والے اور پیچھے جننے بھی کھڑے سن انہاں نوں جان لے آپ اللہ اکبر فرماندے نے اگوں سارے حجاب ہٹ جاندے نے نہ سامنے کوئی دیوار آندی ہے نہ سامنے کوئی جنگل آندا ہے نہ سامنے کوئی پہاڑی آندا ہے ارے ہر چیز ہٹ جاندی ہے او سامنے کعبے دا نظارہ ہو جاندا ہے اللہ اکبر کبیرہ سامنے کعبہ شریف نظر آ جاندا ہے راجپال نبی دے نال پیار کرن والے سامنے کعبہ شریف نظر آندا ہے میرے مدنی کریم آقا دے نال پیار کرن والے محبت تے عقیدت رکھن والے میرے داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ دا مزار پر انوار بن گیا جے ویلے مزار پر انوار بنیا آخری بات ہے جے ویلے آپ دا مزار پر انوار بنیا ایک انگریز جڑا ہے لندن دے رہن والا او کلمہ پڑھ لیندا دوسرے بیلیاں دے ہتھی آ جاندے او کلمہ پڑھ لیندا انہیں قرآن دے اندر پڑھیا سی ایک تخت بلقیس سی جڑا سلیمان دی بارگاہ دے اندر اکھ چمکن تو پہلے آ گیا حضرت سلیمان دی بارگاہ دے وچ انہیں سوال کیتا انہاں دے جی اے جڑا تخت بلقیس آ اے سلیمان دی بارگاہ چ کیویں آیا انہوں نے میری کلمہ تے پڑھا لیا لیکن اس چیز نو انہاں مننا ہوندا تے دس دے انہاں کی دسنا سی ادھر دی مارن ادھر دی کہتا نانا کلمہ تے میں پڑھ لیا لیکن میں نے دسو تخت بلقیس حضرت سلیمان دی بارگاہ وچ کیویں آیا کس طریقے دے نال آیا آصف بن برخیا ایک بزرگ سن وہ لے کے آئے اکھ چمکن تو پہلے کیویں کر کے آیا لیکن انہاں کی دسنا سی آخرکار وہ چلدے چلدے نا تبلیغ کرتے کرتے حضرت داتا علی حجویری دے دربار دے سامنے تو گزر ہویا دربار دے سامنے تو گزر ہویا جدو گزر ہویا نا تے اس ویلے دی انگریز دی نظر پے گئی انہیں پوچھیا ایتھے کیویں جدوں انہاں ویکھیا نا تے انہاں آکھیا چھڈو جی ادھر ایتھے شرک ہوندا ہے ایتھے کی ہوندا ہے ایتھے شرک ہوندا ہے ایتھے شرک ہوندا ہے انہیں کیا نانا میں اپنی عمر گزاری ہے شرک دے اندر لیکن جڑا مشرک ہوے او دے کول تاں وہی بڑی ہوندی ہے مینوں تے ایتھے خشبوماں دے ہولے پیوندے نے تسی کہندے ہو شرک ہوندا ہے او کہندا گڈی بند کرو مینوں تھلے اتارو میں ایتھے جاواں گا او ایک اگے ہو گیا کوئی پیچھے ہو گئے کوئی سجے کوئی کھبے بول کے آندے نے نانا ایتھے نہیں جانا اونے کیا میں ایتھے جانا ہے او ہن دوڑ پے کہندے نے اینوں جا کے دسیے اے بھی شرک پہ ہوندا ہے اے بھی شرک پہ ہوندا ہے اے داتا نوں سلام پہ کردا ہے اے بھی شرک پہ کردا ہے اے پھلاں دیاں پتیاں پہ پاوندا ہے اے بھی شرک پہ کردا ہے لاجپال نبی دے نال پیار کرن والے ہن سارے چمچے کڑچے اگے پیچھے سارے دوڑ پے جے ویلے مین گیٹ تے آئے نا تے اس ویلے چڑھے تے سامنے سیڑھیاں تے بابا کھڑا سی سامنے سیڑھیاں تے بابا کھڑا سی بابے اوندے بھی سلام کیتا نہ کیا جی وعلیکم السلام بابے آکھیا گل اے کہ تسی آئے ہو سفر کر کے باقی گلاں بعد وچ اے دسو ٹھڈا پیسو یا تتا ٹھنڈا پینا یا تتا وہ انگریز ٹھنڈے علاقے دے رہن والا وہ تو موسم بھی سردی دا انہیں کیا جی تتا پینا ہے کیا کیا سارے بولو یار انہیں کیا جی تتا پینا ہے اور توجہ میرے والے انہیں کیا جی تتا پینا ہے وہ بابا جڑا ہے نا انہیں اپنی گودڑی دی تو ہاتھ کڑیا اس طرح لمبا کیتا پھر پیچھے کیتا تے پیالی پیٹ کے دی
میرا دین اسلام تے قرض آ میں سوال کیتا سی تخت بلقیس حضرت سلیمان دی بارگاہ کیویں آیا میرا سوال سی لیکن تساں مینوں جواب نہ دیتا لیکن اس بابے نے میرا جواب دے دیتا انہاں کیا کیویں کر کے دیتا انہیں کیا جڑی پیالی ہے نا لاہور دی نہیں اے پیالی لاہور دی نہیں انہاں کیا کتھوں دی ہے انہیں کیا یہ پیالی لندن دی ہے میرے گھر دی ہے اور میری اپنی ہے یہ دے وچ میں گھر یہ دے وچ کافی پیندا سی چائے پیندا سی انہیں کیا اس بابے نے اتنے لاہور دی دھرتی تے کھڑے ہو گئے میرے گھر دے وچوں پیالی منگا کے مینوں دس دیتا کہ تخت بلقیس سے بھی آیا جویں پیالی آئی اللہ دا ولی اے نکندے نے اللہ دا ولی اللہ رب العزت دے سونے حبیب نال انہاں بڑیاں اگلیاں پچھلیاں ماریاں انہاں کیا نا انج نہیں اللہ دا ولی یہ ہوندا وے رب ذوالجلال نے خود فرمایا کہ میں اودے ہاتھ بن جانا میں اودی زبان بن جانا جنوں اپنا قرب دیواں میں اودے کن بن جانا جنوں اپنا قرب دیواں میں اودے پیر بن جانا لاجپال نبی دے نال پیار کرن والے صحابہ التجا کیتی یا رسول اللہ اللہ تھا پیراں تو پا کے فرمایا بے شک پا کے لیکن جدوں کوئی اللہ دا ذکر کردا ہے او دے رنگ دے اندر رنگ جاندا ہے اللہ او دے وچ اپنا نور بھر دیندا ہے پھر فرمایا ہاتھ او دے ہوندے نے طاقت خدا دی ہوندی ہے تے پھر جدو اللہ دا ولی بولدا ہے آپے نہیں بولدا خود خدا بولدا ہے یہ کہندے نے اللہ دا ولی لجپال نبی دے نال پیار کرن والے اپنے مقدر دے نال کرو اللہ نے سانو ولیاں دا پیار عطا ولیاں دی محبت عطا کیتی ہے اور خدا دی قسم انہاں اپنے رب نو کیویں کر کے راضی کیتا ہے کہ اج بھی جس ویلے دل کرے لنگر عام ہر چیز عام ہر ویلے قرآن دی تلاوت ہر ویلے اللہ اللہ ہر ویلے محفلاں ہر ویلے نعتاں لجپال نبی دے نال پیار کرن والے ہر روز ہزاراں لکھاں دی تعداد وچ لوگ کھا کے جا رہے ہیں اج بھی میرے داتا دا لنگر پہ چل رہا ہے بلکہ حکومت پلدی پئی ہے میرے داتا دے لنگر تے حکومت بھی پلدی ہے میرے داتا دے لنگر تے او جڑا پورے لاہور نو سنبھال کے بیٹھا ہے یہ تے ایک داتا ہے اللہ اکبر کبیرہ رب ذوالجلال اپنے حبیب دے صدقے فضل و رحمت عطا فرمائے مہربانی و عطا فرمائے آمین باقی دعوانا